مٹھا اساں حضور صلی اللہ علیہ وسلم دے امتی ہیں، حضور صلی اللہ علیہ وسلم دے درد غلام ہیں، حضور دی محبت رکھتے سارے تو حق ہے جو اساں سونے سونے علماء جو ماہر علماء ہیں 40 سال درس کہندے رہے، قرآن دا درس، احادیث دا درس، فقہ فتاوی دا درس کہندے ایسے سونے علماء دی صحبت جو مسئلہ شریعت اساں کو سناوے ان دے تو عمل کروں۔ اساڑے زمانے دے جھگڑے بہت ڈھیر تھی گئے، فرقے بھی بہت ڈھیر تھی گئے، چھوٹی چھوٹی گالیاں بہت چھوٹی گالیاں ان دے اتنا ساڑا جھگڑا جی کوئی پہاڑ ہوئے۔ خدا دا بندہ فرائض دے تو غور کر، حرام کم تھیندا بھی اتھاں سا چپ ہیں، مکروہ تحریمی دا کم تھیندا بھی اتھاں چپ ہیں، فرض دا ترک تھیندا بھی اتھاں چپ ہیں، مستحب تے جھگڑا تھیندا پہ مٹھا جو سونے علماء وہی نہیں کریں دے، چھوٹے چھوٹے مولوی نہیں، چھوٹے چھوٹے یہ جھگڑے بتا دیں تو ساں جھگڑے وچ اپنا حصہ نہ ملاؤ، ضروری چیزیں دے عمل کرو۔ میں تو آپ کو دعوت لینا سارے زمانے دے اندر لوگ بے جا ڈھیر خیرات کریں دن لیکن اپنے بیوی دا خرچہ پورا نہیں دیتے۔ کئی لوگ ایسے بیچارے بیوی دا خرچہ نہیں دیتے، کئی ایسے بیچارے اپنے بچے کو پریشان رکھ دیں۔ اے میرا مٹھا تو دبئی گیا ودیں الحمدللہ حلال روزی کماون کیتے جائز ہے، کوئی نقصان نہیں، مگر یاد رکھی دبئی دے اندر ونجتے تیرے تو چند حق ہیں، تیری بیوی پاکستان وچ رہندے، بیوی دا خرچہ تیرے تو شرعن عملاً فرض ہے، اصطلاحاً واجب ہے۔ جڑا آدمی دبئی رہتے اپنے بیوی کو ضروری خرچہ نہیں دیندا، روٹی پانی والا بھی خرچہ نہیں دیندا، کپڑے والا بھی خرچہ نہیں دیندا، اے شخص خدا دے نزدیک فاسق تھی ویندے۔ اے فرض دا تاریخ ہے، بیوی دی پریشانی جدا وبالے، بیوی بیچاری دکھ دے اندر برے لفظ بھی استعمال کرے سی، شاید کن بد دعا بھی زبان کرے نکل ونجے، ان دی بد دعا ایچھی ہو سی یارا تے کو ہلا کر گھنسی، تیری راحت ختم کر گھنسی، تیرا سکون برباد کر گھنسی۔ اے بد دعا او بھی اپنے گھر دی بد دعا تیرے کیتے ہلاکت کیتے کافی ہے۔ سائیں دعا کرو اللہ میں کو سکون دے۔ مولوی صاحب دی دعا کیا کرے سی، تیری بیوی دے کو بد دعا دین دیے۔ مولوی صاحب دی دعا تے کو کیا کرے سی، تیرا بچہ تے کو بد دعا دین دے۔ او میرا مٹھا اپنی بیوی دا خیال رکھ سی، بیوی کو خرچہ ضرور ادا کرے سی۔ بل سارے زمانے دے اندر دو شادیاں الحمدللہ دو کر ترے کر چار کر، لیکن مثنا و ثلاث و رباع دو شادیاں کرو بلا شک اجازت ترے اجازت چار، لیکن ابو دے پڑھ فَإِن لَمْ تَعْدِلُوا فَوَاحِدَةً۔ اے مسلمان اگر تو عدل نہ کر سکی، تو بیوی دے اندر عدل نہ کر سکی تو مجھے ہک راکھیں دو نہ، یہ بھی قرآن ہے۔ پہلے چار تئیں اجازت دیں دے بل ابو دے فرمائیں دے فَإِنْ خِفْتُمْ اللہ تعدلوا، اگر تے کو ڈر ہے جو میں عدل نہ کر سکتا، ڈر صرف ڈر، اگر تے کو ڈر ہے میں عدل نہ کر سکتا فواحدتاً تجھے ہک کر۔ قرآن مجید ہک بیوی دا حکم فرمائے دے، وہ آدمی کیتے جن کو عدل نہ کرن دا ڈر ہوئے۔ او میرا مٹھا تو بیویاں تک کیتی ہک رات ہی بیوی دیے تے ہک رات ہی بیوی دیے، اگر 24 گھنٹہ ہی دائے تو 24 گھنٹہ ہی دائے، مال تو ماشاءاللہ تو عدل کریں دی، کپڑے دیوان میں عدل ضرور کرے سی، دیکھو جسمانی طاقت ہے الحمدللہ عدل کرے سی، مگر رات گزارن وچ عدل کرن اے بھی اللہ رسول دا حکم ہے۔ 24 گھنٹے اندے حوالے تے 24 گھنٹے اندے حوالے، اگر مجبوراً تریڈی اندے حوالے تو تریڈی اندے حوالے، ایک ہفتہ ہندے حوالے تے ایک ہفتہ ہندے حوالے، اگر دو شادی کریں تو بل ایویں رات گزارن وچ بھی عدل کرے سی، اگر عدل کرے سی اللہ دا محبوب بنوے سی۔